وہ جمعے دی نماز نو عام نماز سمجھن والے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ وہ جمعے دی نماز نو عام نماز سمجھن والے جمعے دے خطبے نو عام خطبہ سمجھن والے جمعے دی اذان نو عام اذان سمجھن والے رب کائنات نے بڑے پیار دے نال مخاطب کیتا ہے یا ایھا الذین آمنو، اے ایمان والے سن لو، اذا نودی للصلاۃ، جدو اذان دی آواز آوے نماز واسطے، فاسعوا الی ذکر اللہ، نماز تو پہلے ہون والے خطبے واسطے جلدی کرو، وذروا البیع، سارے دے سارے کاروبار چھوڑ کے اللہ دے گھر دی طرف دوڑے، ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ اگر تینوں پتہ چل جاوے وہ ساری دی ساری خیر، ساری دی ساری برکت اللہ دے رسول دی رضا اس گھر دے اندر وہ اذان دی آواز سن دے آئی تو مسجد دی طرف چلا جاوے، جمعے دی جا کے نماز پڑھے۔